السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ HDS production دے پلیٹ فارم توں اسی تہاڈے نال مخاطب ہاں تے میرے نال موجود ہن بڑے پیارے بھائی قدیر احمد بٹ صاحب، فخر جہلم اور HDS production دے بانی میرے پیارے بھائی عثمان غنی صاحب۔ اور ماشاءاللہ پہلے کلام، دوسرا کلام، تیسرا کلام جناب، چوتھا کلام وی جیہڑا ہے بٹ صاحب ہوراں جناب بڑے خوبصورت انداز دے وچ ایہہ جناب انہاں پیش کرنا ہے۔ تے عثمان بھائی دی بڑی محنت ہے اس کلام تے، انشاءاللہ مزہ دوبالا ہو جائے گا۔ تساں جناب ٹائٹل دتے ہے، چک پردہ سوہنیا مکھڑے توں۔ ہے جی، بڑا خوبصورت ٹائٹل ہے۔ حضرت میاں محمد بخش عارف کھڑی روم کشمیر آپ دے سخن وی ہن اور خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ آپ دے وی سخن ہن اور ماشاءاللہ اعظم چشتی صاحب ہوراں دے وی سخن ہن۔ ماشاءاللہ، ایہہ تے بڑا وڈا تحفہ سمجھاں گے جناب، جیہڑا چوتھا کلام ہے۔ بٹ صاحب، تھوڑا جیہا اظہار خیال کر دیو، ناظرین دیکھ رہے نیں آپ نوں۔ جی الحمدللہ، تن کلام مکمل ریلیز ہون توں بعد الحمدللہ لوکاں دیاں محبتاں نوں دیکھ کے تے اسی ایہہ فیصلہ کیتا کہ چوتھا کلام دے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، کیا بات ہے، کیا بات ہے۔ اس the title ایہہ ہے کہ چک پردہ سوہنیا مکھڑے توں۔ لک لک کے گزارا نہیں ہوندا۔ اج دل دی مرضی کر پوری، دیدار دوبارہ نہیں ہوندا۔ انشاءاللہ ایہہ وی ایہدا چناؤ الفاظ دا بہت محنت نال کیتا گیا۔ واہ واہ۔ انشاءاللہ تمام سامعین نوں پسند آسی۔ انشاءاللہ۔ تے تساں جتنے بھرا تسی ایہہ ویکھن لگے ہو، تے تساں اپنی محبت دا اظہار HD production دے جیہڑا یوٹیوب آفیشل پیج ہے، اس تے جا کے تساں لازمی اپنی قیمتی رائے دینی ہے۔ اللہ پاک ساڈے بڑے بھائی دی عمر دراز کرے جی، اللہ پاک انہاں نوں صحت والی لمبی زندگی عطا فرمائے، آمین ثم آمین۔ اپنا بہت زیادہ خیال رکھیو جی، اپنی خوبصورت دعاواں یاد رکھیو، اور اگلی ویڈیو تک انشاءاللہ اسی فیر ملاں گے۔ پاکستان زندہ باد۔